ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسول النبی الامین الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی کی بھر غم من مغرقن خود یدی سہل لنا اشکالنا گنج بخش فیض عالم نظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ را رہنما پیشوا سال کی رہنما طالبی ایک نظر میری طرف یا حضرت سلطان اللہ رہی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد يا رسول الله وعلى مصطفیٰ کی دعا کا ثمر فاطمہ مصطفیٰ کی دعا کا ثمر فاطمہ میں کہلو مصطفیٰ کی دعا کا ثمر فاطمہ مصطفیٰ کی دعا کا ثمر فاطمہ مصطفیٰ کی دعا کا ثمر فاطمہ میرے آقا کی لگتے جگر فاطمہ میرے آقا کی لگتے جگر فاطمہ میرے آقا کی لگتے جگر فاطمہ جناب فاطمہ دا نات لے سکتے تھے میرے آقا کی لگتے جگر تمام میرے آقا کی لگتے جگر اہل محشر جھکائیں گے جب گردنے اہل محشر جھکائیں گے جب گردنے
اہل معاشر جھکائیں گے جب درد میں، پھر کہے گا خدا اب گزر فاطمہ، پھر کہے گا خدا اب گزر فاطمہ، چلو پھر کہے گا خدا اب گزر۔ اہل معاشر جھکائیں گے جب درد میں، قیامت والے دن اللہ تعالیٰ جدو سیدہ کائنات سلام اللہ علیہ دی سواری گزرن والی ہوئے گی، رب العالمین عالم معاشر نو فرمان گے کہ سارے اپنی گردنہ جھکا لو، سارے اپنی گردنہ میرے نبی دی بیٹی دی سواری گزرن والی۔ تو شاعر نے اس نے لکھیا اہل معاشر جھکائیں گے جب درد میں، اہل معاشر جھکائیں گے جب درد میں، پھر کہے گا خدا اب گزر فاطمہ، پھر کہے گا خدا اب گزر۔ نسبتیں ہیں یہ تیرے شیر کی سیدہ، شیر کس نو کیا جاندہ ہے؟ ماں جڑا بچے نو دودھ پلان دی ہے نا، اس نو شیر کیا جاندہ ہے۔ توجہ ہے کہ نہیں؟ میں ایک کلام پہلی باری پڑھ رہا ہاں، تو پتہ نہیں جدو میں کو پہلی باری کلام پڑھنا تو تسی سوچی پہ رہے ہیں، حالانکہ انج نہیں ہونا چاہیے دا میں تو اڈا تسی میرے ہو، یہ جدو ریکارڈنگاں چل دیاں تو وہ پھر سمجھ دے ہو رہے اگلے بندے پیار نہیں کرتے، اپنے پیار دا ثبوت جڑا بھی تسی بول کے نال سبحان اللہ نال ضرور دیا کرو۔ نسبتیں ہیں تیرے شیر کی سیدہ، نسبتیں ہیں تیرے شیر کی سیدہ، نسبتیں ہیں تیرے شیر کی سیدہ، بولتا ہے جو نیزے پہ سر فاطمہ، بولتا ہے جو نیزے پہ سر فاطمہ، نسبتیں ہیں تیرے شیر کی فاطمہ، بولتا ہے جو نیزے پہ سر فاطمہ، سہمے سہمے ہیں سہمے سہمے سے پھرتے ہیں، سہمے سہمے سے پھرتے ہیں اب بھی یزید، سہمے سہمے سے سہمے سہمے سے پھرتے ہیں اب بھی یزید، سہمے سہمے سے پھرتے ہیں اب بھی یزید۔ آپ سب توجہ، سہمے سہمے سے پھرتے ہیں اب بھی یزید، تیرے بیٹے کا اب تک ہے در فاطمہ، تیرے بیٹے کا اب تک ہے در فاطمہ، سہمے سہمے سے پھرتے ہیں اب بھی یزید، تیرے بیٹے کا اب تک ہے در، تیرے در کی تیرے ٹکڑے ہی کھاتے ہیں دن رات ہم، انج کنے عزت نہ پیسے دے کے جانے سے، انج کوئی جاندا سی سانو، نہ کسی عزت کرنی سی، نہ کسی پیار کرنا سی، نہ کسی پیسے دینے ہیں۔ تو شاید نے کی لکھیا تیرے ٹکڑے ہی کھاتے ہیں دن رات ہم، تیرے ٹکڑے ہی کھاتے ہیں دن رات ہم، اور کیا ہے بلا میرے گھر فاطمہ، اور کیا ہے بلا میرے گھر، تیرے در کی فضیلت
جو سمجھتے نہیں تیرے در کی فضیلت، جو سمجھتے نہیں پھر رہے ہیں وہ اب در بدر فاطمہ، پھر رہے ہیں وہ پھر رہے ہیں وہ اب در بدر فاطمہ، میرے آقا کے لگتے جگر۔ اللہ اکبر۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا، امام الانبیاء سرور کائنات والی کون و مقام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ تے کروڑا درود و سلام تو بعد رمضان المعظم شریف دا پہلا جمعہ المبارک، تاجدار اولیاء، امام الاولیاء، قدوۃ الصالحین، برہان الواصلین، حضور سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ، آپ دے مزار پرانوار دی اس روحانی مسجد وچ پڑھنے دی سعادت حاصل کر رہے ہیں۔ رب العالمین اس جمعہ المبارک دیاں برکتاں سمیٹنے دی توفیق عطا فرمائے۔ 3 رمضان المبارک سیدہ کائنات، سیدات و نساء العالمین، فخر حور و غلمان، نور چشم امام الانبیاء ہیں اور مادر حسنین کریمین، سیدہ طیبہ طاہرہ زاہدہ راقیہ ساجدہ منورہ، اور ایڈی دوروں کو 10 بندے میں نال لے آنتے رہا، یہ سبحان اللہ دی باری تو آڈی، ادھر میں بولنا ادھر تسی بولنا۔ سیدہ طیبہ طاہرہ زاہدہ راقیہ نگیرہ منورہ محدثہ اور سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، 3 رمضان المبارک آپ دا وصال با کمال ہے۔ اس سے دے حوالے نال آپ دی سیرت دے چند گوشے عرض کرنے دی سعادت حاصل کروں گا۔ رب العالمین حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ برکت واسطے ایک آیت کریمہ پڑھیے، او دا ترجمہ سنا کے میں آگے بڑھاں گا۔ رب العالمین نے حضرت مریم سلام اللہ علیہا، جناب عیسیٰ علیہ السلام دی والدہ بارے سورہ آل عمران وچ فرمایا، اللہ تعالیٰ نے ملائکہ بھیج کے فرمایا کہ میری پیاری مریم نو ایک مبارکباد دے دو۔ یا اللہ کی فرمایا جا کے پیغام دے دو، تو فرشتے آئے۔ قرآن پاک نے کیا وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ، ملائکہ نے آ کے کیا کنو یا مریم، اے مریم، ان اللہ، بے شک اللہ، استفا کے، اللہ نے تینو چن لیا ہے، وَطَحَّرَ کے، اللہ نے تینو پاک کر دیتا ہے اور چنیا کیے۔ آگے فرمایا وَاسْتَفَا کے عَلَىٰ نِسَاءِ الْعَالَمِينَ، اللہ نے تینو بس ایج نہیں چھوڑ لیا بلکہ چن کے ساری عورتاں نالو، ساری عالمین دیا عورتاں بھی رب العالمین نے چن کے پاک کر دیا۔ اللہ تعالیٰ نے فرشتیاں دے ذریعے پیغام بھیجیا، کنوں بھیجیا؟ جناب مریم۔ توجہ ہے میرے، یہ تھے خوبصورت ہستیاں لنگ دیا رہنی ہیں، تسی آئے جی خوبصورت لوکاں کولو، یہ تھے پیارے پیارے لوگ لنگ دے رہی ہیں، تو تسی انہوں نے دیکھو گے تو گل جڑی نو پھر اگاں پیچھے ہو جائے۔ تسی بس میرے لیے دیکھنا ہے، میں چنگا لگا پاویں نہ لگا، گل میں بڑی چنگی کرتا ہوں۔ اللہ نے فرمایا فرشتیوں جاؤ تے جناب مریم نو پیغام دو۔ یا اللہ کی پیغام دینا ہے؟ فرمایا جا کے پیغام دینا ہے کہ مریم اللہ نے تانوں چن لیا ہے۔ کتوں چنیا؟ نساء العالمین۔ اس جملے تے اس لفظ تے ذرا توجہ کرنی کی فرمایا اللہ نے چن لیا نساء العالمین، عورتاں جنیاں بھی عالمین دیا عورتیں ہیں انہاں وچ چن لیا تے کی کیتا ہے؟ بطہرہ، اللہ نے پاک کر دیتا ہے۔ اللہ نے جناب مریم نو 2 بشارتیں دیتی ہے، ایک فرمایا کہ اسی تانوں پاک کر دیتا ہے اور دوسرا فرمایا اسی تانوں ساری عورتاں وچوں چن لیا۔ توجہ فرمایا کہ
اے مریم کون ہے؟ جنہ دا بیٹا جڑا بھی وہ نبی ہے. پھر توجہ کریو, جنہ دا بیٹا نبی ہے, اللہ نے دو مبارکہ دے رہے ہیں, دو خوشخبریاں دے رہے ہیں. ایک فرما رہے ہیں بطہر کے اسا تانوں پاک کر دیتے ہیں, دوسرا فرمایا اسا تانوں عالمین یا عورتاں وچوں چن لے. توجہ فرمایو, ایسی عورت جنہ بیٹا نبی ہے انہوں اللہ نے دو بشارتاں دیتی ہیں. ایک فرمایا ہے اسی تانوں پاک کر دیتے ہیں, دوسرا فرمایا تانوں عالمین یا عورتاں وچوں چن لے. اگر تسی جاگ جاؤ تو میں ایک اور جگہ تے جانا چاہنا, لیکن اس بار میں یہ چیز دوبارہ کروا دوں. اللہ نے ایک ایسی عورت کو جنہ بیٹا نبی ہے, جنہ بیٹا نبی ہے, انہوں فرمایا اسی تینوں پاک کر دیتا ہے, تینوں عورتوں وچوں سارے عالمین دیاں عورتوں وچوں چن لے. پھر اللہ نے ایک اور عورت کو بشارت دیتی جس کے بارے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت. فرمایا پاک بھی کر دیتا, نال نبی کیا پیغام دے دو, اللہ تعالیٰ انت پوری نساء سیداتا نساء هذه الامہ. اللہ نے پھر پیغام کر لیا اور جو کر لیا جنہ باپ نبی ہے, جنہ بیٹا حسن حسین ہے, جنہ شوہر مدینہ کا سردار ہے, پیغام دے دیتا. فرمایا تو ہم پاک بھی کر دیتا ہے تو ہم جنت کی عورتوں کا سردار بھی بنا دیتا. سلامت رہو جڑے جاگدے رہے ہو. یہ پچھلے بندیاں نوں یہ لگدا وے کہ اچھی سبحان اللہ آکھی تے روزہ لگ جانا. اسی تے آئے ہیں یا آپ ہے نہیں اساں ہی قبول کر رہے ہیں. جے کسی نوں ڈاؤٹ ہوے کہ ساڈا روزہ ہے کہ نہیں ہے, ہیں عامر صاحب دسو تسی گواہ ہو جی. میں تے رات دا آیا بیٹھا سا, پھر روزہ بھی لوکاں دے سامنے رکھنا, کسی اور یہ نہ لگے کہ مولوی صاحب انہاں یور لا کے ملے. وہ سونےو جدو سائیں مگر ہو تو پھر یور لگ دے. میری گل سمجھو کہ نہیں سمجھو؟ توجہ فرمائے, اللہ نے ایک عورت کو بشارت دیتی. کیڑی عورت کو؟ جدا بیٹا نبی. ایک خوبی جدا بیٹا نبی ہے تے مبارک کی دیتی تانوں پاک کر دیتا ہے. نالے فرمایا تانوں عالمین دیاں عورتاں وچ چن لیا ہے. ایک عورت جدا بیٹا نبی ہوئے وہ دی یہ شان ہے کہ جدا باپ نبی ہوئے, جدے بیٹے جنتی نوجواناں دے سردار, جدا باپ بڑیا دا سردار, وہ دے بارے قرآن نے کہا کہ تانوں پاک کر دیتا ہے. تے نبی نے فرمایا تانوں عالمین دیاں عورتاں دا ساری جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا. تانوں جنت دیاں عورتاں دا سردار بنا. توجہ ہے کہ ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت حذیفہ بخاری شریف وچ بھی حدیث شریف مسلم سی متفقون علیہ دی, نبی پاک صلی اللہ علیہ وسلم خود پوچھتے ہیں الا تردینا ان تکونی, کیا میری بٹیا تو راضی ہے؟ میری بٹیا راضی ہے. ابا جی کیڑی گل تے؟ فرمایا ان تکونی سیداتا نساء اہل الجنہ, یہ جنیاں جنت دیاں عورتاں نے تینوں انہاں دا سردار بنا دیا. بولو بولو, جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا ہے. میں نہ توجہ کرو, جے کسے دا بیٹا نبی ہوئے تو دی اینی فضیلت ہے کہ جدے سارے رشتے دار ہی بلند مرتبے والے ہوں, عزتاں والے ہوں, شاناں والے ہوں. وہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کی مقام ہے. میں کہتا جناب عیسیٰ علیہ السلام کی وجہ تو جناب مریم عزتہ میں کیا نے یہ تو جناب والا اللہ نے انہوں نے عورتوں میں چڑ لیا ہے کہ پاک بھی کر دیتا ہے. ایک کون سے جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے جنہ دے جناب والا بابا نبیوں دے سردار نے, جنہ دے جناب والا بیٹے جنتی نوجوانوں دے سردار نے, جنہ دے جناب والا شوہر کے سارے بلیاں دے سردار نے, جنہاں خود جناب والا پوری کائنات دیا اور قواستے رول ماڈل نے, اس امت دی سردار نے, جنتی نوجوانوں دی سردار نے. آئی کسیاں نے اللہ اللہ نبی کا گرانا, اللہ اللہ نبی کا گرانا, یہ گرانا بڑا
है कह लो अल्लाह अल्लाह नबी का घराना, अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना बरा बरा, अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना बराल बरा है, इसमें हसनैन है सैयदा भी, इसमें हसनैन है सैयदा भी, इस घराने में मुश्किल कुशा है, इसमें हसनैन है सैयदा भी, इस घराने में मुश्किल कुशा। कौन सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के 4 बेटियां विचों सबसे छोटी बेटी ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की अखां दा चैन ने नबी पाक नाल मोहब्बत कर दियां ने, नबी पाक इन्हां नाल मोहब्बत कर देंगे। तवज्जो फरमा रहे। मैं बस एक लाइन कहनी अगर तवज्जो होगी, सैयदा पाक दी जात दे 4 रुख ने। कितने रुख? 4 रुख ने। एक कह दे कि वो बेटी ने, एक रुख केड़ा है? बेटी ने। एक रुख कह दे कि वो बीवी ने, एक रुख केड़ा हो? एक रुख कह दे कि वो मां ने, एक रुख की ये क्यों? मेरी गल नहीं समझे भी तुसीं। एक पासों वो बेटी ने, एक पासों बीवी ने, एक पासों मां ने। ये 3 किरदार हर औरत दी जिंदगी चाहते हैं। एक चौथा किरदार हुंदा भैन दा, भैन दा। क्योंकि आप दे सारे भाई बचपन में दुध पींदे ही बहुत हो गए, वो वाला किरदार एक अलग रह गया। तवज्जो फरमाओ, ये 3 किरदार ने। केड़ा केड़ा? एक बीवी दा, एक बेटी दा, एक मां दा। मैं तरतीब ठीक कर देना, एक बेटी दा, एक बीवी दा ते एक मां दा। औरत पहले बेटी हुंदी, मगरू बीवी बनदी ते फिर मां बनदी। मेरे जिन्ने भी दोस्त बैठे ने जिन्हां दियां बेटियां ने या जिन्नियां भी मामा भैणा बैठियां ने, मैं आना सिर्फ एक बारी सैयदा पाक दी जिंदगी खोल के देख लो, खोल के देख लो। जे तू मेरा बेटा धी है ते धी वाला हिस्सा पढ़ के देख, तेनू पता लगे कि सैयदा ने की अपने बाबा वास्ते कुर्बानियां दी। जे बीवी है तो फिर पढ़ के देख, जनाबे अली मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु दे घर गईयां ने ते किवें जिंदगी गुजारी है। ते जे मां ने ते फिर पढ़ के देख, तेनू पता लगेगा कोई औरत एडी परफेक्ट नहीं जिन्ना रब्बुल आलमीन ने सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जिद्दा परफेक्ट बना दिया। मसला की साडे मसला किथे होंदा है? जिथे असी अपनी जिंदगी दा मशवरा ये फिल्मी ते ड्रामे वाले एक्टरां कोलों लैने, फिल्मी दुनिया कोलों लैने, बई उन्हां तुहानूं की मशवरा देना जिन्हां चौं थावां तो आपी तलाकां लईआं, जिन्हां दे अपने घर बर्बाद ने, जिन्हां दी अपनी नस्ल गल नहीं सुनदी, ओह तुहाडी की तरबियत है? ओह अल्लाह दे बंदेओ, तरबियत तुहानूं तां मंगदे ने पैसे लैंदियां, उन्हां दा ताल्लुक तरबियत नाल कोई नहीं, ओह ते पैसे वास्ते सारा कुछ करदे ने। ये सैयदा नूं पूछा, जे कुछ लभ गया ते तां भी शुक्र कीता है, जे कुछ नहीं लभा ते तां भी शुक्र कीता। सैयदा पाक दी जिंदगी पढ़ेगी तो फिर तेन पता लगे। मैं अपनी इंज कह लो कि मेरी जुर्रत, मेरी वो हिम्मत, वो ताकत मेरा साथ नहीं देंदी कि मैं आप दी सीरत दे गोशे दो जिक्र कर सका। तवज्जो फरमा दियो, तवज्जो करो। जेड़ी मेरी भैन अपने बाप नाल गिला कर दी है कि मैनू केड़े बंदे नाल ब्याह छड़िया, ना उहदे पल्ले कोई शह, ना कोई खवांदा, ना कोई पियांदा है, जेड़ियां अपने शोहरां नाल गिला कर दियां। तवज्जो फरमाओ, उन्हां बारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा दे घर गए ने, सैयदा दे घर गए ने ते सैयदा पाक मठे मठे कदम चल के टुरदी है। नबी पाक ने फरमाया मेरी बिटिया खैर हो। अर्ज की अब्बा जी 3 पत्थर पेट ते बने। कितने पत्थर? 3 बने।
पुत्र तीन क्यों? फरमाया अब्बा जी जिदन भुख लगती सी शै कोई नहीं सी हुंदी, एक पत्थर बन ली सी। अज 3 दिन हो गए ने कोई शै नहीं खाधी ते 3 पत्थर बंदे ने। मेरे नबी पाक ने फरमाया धी जी मेरी है, तू 3 बंदे ने ते मैं 4 बंदे, तू 3 बंदे ने ते मैं 4 बंदे। तवज्जो कर दो, सैयदा पाक बीमार हो गई। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आया, पूछा या रसूल अल्लाह केड़ी गल तू परेशान हो? फरमाया मेरी बिटिया फातिमा बीमार है। अर्ज कहती या रसूल अल्लाह अगर तुसी इजाजत दबो तो असी भी पता ले लईए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चलो। जदों गए ते जाके नबी पाक ने बुआ खड़काया, फरमाया बिटिया फातिमा सिर ते कपड़ा कर ले। आख्या अब्बा जी कपड़ा किड्डा कुवे, सिर ते करा ते पैर नंगे हो जाते हैं, पैरा ते करा ते सिर नंगा हो जाता है। अब्बा जी की करा? नबी पाक ने अपनी चादर दरवाजे च सुट्टी, फरमाया ले पुत्र उत्ते ले लै, मैं तेरा पता लैना। सुन सकते हो तो मैं सुनाना। ये ओ ने ये बेटी बन के वेखे ते तेनू पता लगे हैं, बेटी बन के वेखे ते तेनू पता लगे। मुसलमान भाई रब्बुल आलमीन ने अल्लाह बंदे उत्ते रहमत कीती, ओनू बेटियां भी रहमत दित्तियां ने। ते फिर ओ बेटी जनाबे वाला जेड़ी इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कितना प्यार करदियां ने। छोटी सी उम्र सैयदा पाक घर तशरीफ लियाउंदियां ने। नबी जनाबे वाला सैयदा दी अखां विच आंसू ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम वेख्या है, फरमाया बिटिया क्यों रो रही है? अर्ज की अब्बा जान मैं रोवा क्यों ना, बाहर जनाबे वाला लोग की गल्लां करते ने। मेरे नबी पाक ने फरमाया मेरी धी रानी की गल्लां करते ने। अब्बा जान मैं लंघदी पई सा, ओ जनाबे वाला काबे दे कोल खलो के मक्के दे काफर मशवरे करते ने। अज मुहम्मद बाहर आया तेनू कत्ल कर देना है, अज मुहम्मद बाहर आया नू तकलीफ देनी है। या रसूल अल्लाह बेटी ओ दिन ना देखे जिदों दे बाप नू परेशानी आवे, जिदों जनाबे वाला दे बाप नू कोई तकलीफ आवे। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने बिटिया ना रो, मेरे नबी पाक ने नाल लाया होवेगा, सिर ते हथ फेरिया होवेगा, फरमाया मेरी बिटिया ना रो, हुणे मैं तेनू आना वा। रब्बुल आलमीन ने मैनू कितनी शाना अता फरमाईयां ने। जदों जनाबे वाला सैयदा दे सिर ते हाथ फेर दे ने, फिर फरमाते ने लियाओ एक बर्तन विच पानी, इधर नबी पाक नू वजू कराया जांदा है। ओ मक्के दे काफिर जेड़े बाहर खलो के मनसूबा बनाते ने अज मुहम्मद वाला याद बिल्ला कत्ल कर देना है, अज मुहम्मद नू याद बिल्ला तकलीफां देनियां ने। मेरे नबी बाहर निकलदे ने, मेरे नबी दा चेहरा वेंदे ने ते सिर नीवा कर लेंदे ने। मेरे नबी काबे दा तवाफ करदे ने, नाल बिटिया फातिमा ने। फरमाया बिटिया ऐ गल्लां करदे सन ना, ऐ गल्लां करदे सन जेड़े जनाबे वाला आंदे सन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू कत्ल कर देना है। इन्हां दे इन्नी इस्तात नहीं, इन्हां दे इन्नी ताकत नहीं। मैं ते अल्लाह दी रजा मन्नी है, बेशक जनाबे वाला मैं जनाबे वाला घर विच चूल्हा नहीं जलदा, बेशक जनाबे वाला मैं माल अपना जाहिर नहीं करता, लेकिन रब्बुल आलमीन ने कायनात के खजाना का मालिक बनाया है। बिटिया मैं चाहना उनकी राजी रहिए जिन्हें रब राजी रहिंदा है, जिन्हें रब राजी रहिंदा है। ये भी गल समझ ना आवे तो हुजूर सुल्तान रफी बुरहानुल बातिलीन दा तो कामिलीना फरमाते ने बे बिस्मिल्लाह अल्लाह का ये भी कहना पारा शिफात सरे बरे आलम चलो सरे बरे। मट्ठी मट्ठी की आवाज आ रही है, दिल नजर एक बारी झूम झूम के पड़ जाए सरे बरे। एक कैमरा इतने चलता पे कला ते हुजूर चलता पिया है। सुल्तानुल्लाह रहीमुल्लाह दा फरमा रहे ने केड़े केड़े इबादत विच मशगूल ने, मोहब्बत दे नाल क्या है जैसे सरे बरे सरे बरे सर बरे आलम सर बरे
सरवरे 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 आलम सरवरे नाल शफात कानो सरवरे आलम छोट सी आलम सारा हद बेहद दुरूद नबी जिस दाएद पसारा मैं कुर्बान किना थी मेरा कामिल पाहो जिन्ना मिलिया नबी सहारा इधर लोकी गल्लां करदे ने ते सैयदा पाक परेशान हो जांदियां ने सैयदा पाक परेशान हो जांदियां ने नबी पाक तवाफ करदे ने नाले फरमाया या अल्लाह इन्हां नूं वेख लै ते गिण लै वेख लै ते गिण लै रावी फरमांदे ने जिन्ना जिन्ना ने गल्लां कीतियां सन बदर दे मौके ते मैं सारियां नूं मरिया ही वेखिया है बदर दे मौके ते सारे मरे ते जलील हो के मरे सहाबा ने कसीट लितर मार मार के मारिया ताकि ये मजाल साडे होंदे नबी पाक नूं गल जो करदे सैयदा पाक नबी पाक ने इन्ना तवज्जो करदे हो हदीस दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर जदों सैयदा फातिमा ना इदा दाखलत सैयदा हैं ते की होना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फाकाम अलैहा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम खड़ा हो जाना और फिर की करना आखज़ा बियादिहा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा पाक दा हाथ पकड़ना फकब्बलहा हाथ नु चुमना फअजलसहा फी मजलिसिही नबी पाक ने ओथे बिठाना जेड़ी नबी पाक दी अपनी जगह होती नबी पाक ने की करना जदों सैयदा पाक ने होना ते की करना खड़े हो जाना नबी पाक ने अपनी बिटिया दे मोहब्बत और दिलजोई वास्ते की करना खड़े हो जाना फिर अगा हो के हाथ फड़ना फिर प्यार नाल बेटी दा हाथ चुमना की पता है तुहानू सुभान अल्लाह ओ भाई बेटी ऐसी ते दुनियादार हाथ ते अपनी धी दा चुमिया होवे ओदा सुरूर नहीं मुकदा ते जेड़ी इमामुल अंबिया दी मोहब्बत होवे ओ हैं फिर नबी पाक ने हाथ चुमना ते अपनी जगह ते बिठाना फरमाना हुण दस मेरी धी केड़े काम है ते जे नबी पाक ने जाना ते सैयदा पाक ने दरवाजे ते इस्तकबाल करना खड़े होना ते इस्तकबाल करना फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाथ मुबारक फड़ना फिर सैयदा पाक ने चुमना ते ओथे बिठाना जेड़ी अपनी थां सी जो करदे पे हैं नबी पाक ने दस दिता धी दी शादी करके जान नहीं छुड़ाई दी हैं वो आवे ते ओदे वास्ते उठ के जाना एक माड़ी गल नहीं ओदा हाथ फड़ना एक माड़ी गल नहीं ओदे जनाब वाला प्यार नाल ओदे हाथ नु चुमना मथे नु बोसा देना अपनी जगह ते बिठाना ये नबी पाक दी सुन्नत है नबी पाक दी बोलो बोलो नबी पाक दी सुन्नत ये सैयदा पाक दा नबी पाक नाल बेटी होने दे एतबार नाल रिश्ता पेश कर दो बेटी होने दे नाल जो करदे सुभान अल्लाह ते जदों सैयदा पाक दा रिश्ता आया जदों सैयदा पाक दा रिश्ता आया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रिश्ते पहले भी होंदे सन मुख्तलिफ जलीलुल कदर सहाबा दे रिश्ते होंदे रहे लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किसी ने जवाब नहीं हां नहीं की लेकिन जदों जनाब मौला कायनात दा रिश्ता आया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुशी दा इजहार फरमाया अंदर जाके नहीं फरमाया कि बस होना था जिथे कछड़िया नबी पाक ने फरमाया बिटिया फातिमा तेरा की इरादा ओए नबी पाक तू बड़ा भी कोई चौधरी होवे नबी पाक तू बड़ा भी कोई इज्जत वाला होवे
نبی پاک نے دسیا دھیاں نوں مرضی پوچھیے تے عزت خراب نہیں ہوندی، اور نبی پاک دی مرضی تے چلیے تے نبی پاک دی سنت بھی ادا ہوندی ہے تے برکت بھی آ جاندی ہے۔ فرمایا یار ابا جی جتھے تانوں چنگا مینوں بھی اوتھے چنگا، جتھے تانوں چنگا مینوں بھی اوتھے توجہ کردے پے سبحان اللہ ہیں۔ جے جناب والا ایک الگ موضوع ہے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ کی شادی میں الگ کتے بیان کریں گے انشاءاللہ۔ توجہ فرماؤ، دیکھو توجہ فرماؤ، میاں بیوی دے درمیان کتے کتے کو اونچ نیچ ہو جانا، توجہ کرتے پہ نہیں توجہ فرماؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا عورت مرد دی پسلی بچوں پیدا کی گئی، کدے بچوں میری گل نہیں سمجھی، کدے وچوں پیدا کی گئی پسلی، فرمایا جویں پسلی ڈنگی ہوئے تو پسلی ہوندی ہے، سبحان اللہ میری گل سمجھ، جویں وہ ڈنگی ہوئے تو پسلی ہوندی، سیدھی کر دو تو پسلی نہیں رہی، تے جویں او دی خوبصورتی او دے ڈنگ وچ نا، میں کوئی وضاحت نہیں کرنا چاہتا، میرا خیال ہے تمہیں گل سمجھ لی، میں دی خوبصورتی ہے تھوڑا جا جڑا او دے وچ کھم ہے، تھوڑا جا جڑا ڈنگ ہے او دی خوبصورتی ہے، اللہ کا بندیا او ڈنگ کٹے گا تے او پسلی نہیں رہے گی، او دی خوبصورتی ختم ہو جائے، او دی خوبصورتی اونوں اونجی ویکھ جویں ہے، میری گل سمجھے کہ نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا جناب مولا کائنات جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آوے کسی گل وچ اختلاف رائے ہو گیا، توجہ کرتے پھر کسی گل وچ اختلاف نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، سیدہ پاک فرمانی ہے میرے ابا جی آئے تو میں چٹائی بچھائی، کھجوراں دی کھجوراں دی چٹائی بچھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم آ کے تے ایک پاسے منہ کر کے تے لیٹ گئے، توجہ کرتے پہ توجہ کرتے پہ ہو، سیدہ پاک آئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں تے نبی پاک نے ہاتھ پھاڑ لیا، ادھروں علی پاک بھی ملنا ہے کیوں سسر سر ملنا تے ایسا نہیں، میری گل سمجھو آئے مل لو بھی جدو نبی پاک نو ملنا ہے تے نبی پاک نے نبی ہاتھ پھاڑ لیا، توجہ کرتے پہ کئیاں بندیاں دی عادت ہوندی سہرا آ جائے تے میل کے تے چھتی چھتی میں پھر تواڈے واسطے پانی دا بندوبست کردا، وہ پانی شام تک میری گل نہیں سمجھے کیوں انہوں پتہ بیٹھا تے رولا مک جانا تے پھر ایویں معاملہ، وہ انج کئی بندے بڑے تیز ہوندے نے اندے کام کردے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، جاگ کے لیتے سیدہ پاک آئیاں انہاں دی جناب علی المرتضیٰ نے اختلاف پہ رہے ہویا کسی گل تو، نبی پاک نے انہاں دا ہاتھ بھی پھاڑ لیا، ادھروں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آئے، نبی پاک نے انہاں دا بھی ہاتھ پھاڑ لیا، کیا کچھ نہیں دعا میں بس اپنے پیٹ تے اپنا ہاتھ رکھیا اتے سیدہ دا رکھیا اتے علی دا رکھیا، دعا دا ہاتھ ایک دوسرے نال جوڑ کے نبی پاک مسکرا پہ، ادھر سیدہ پاک مسکرا پہ ہیں، ادھر علی پاک مسکرا پہ، نبی پاک باہر نکلے جڑے بیلی نال گئے سن باہر کھلوتے سن، انہاں کہا یا رسول اللہ پہلے تے پریشان گئے تے ہون ہسدے آئے ہو، فرمایا جدو اگلے راضی نے تو ہن میں کیوں نہ راضی، میری گل سمجھو تانوں کی گل بھائی جوائی نوں کوئی گل آکھن لگیاں کوئی عزت گھٹ دی نہیں، وہ خوش ہوندے نے کہ بھائی ساڈا سہرا دھیان رکھدا تے دھیان انج دا ہی ہونا چاہیے کہ عزت والا ہوے، نہیں سمجھ آئی؟ تے میں انہوں آکھیا کہ فون اونچا کر کے ذرا سنا سو گل تے کرا، انج کوئی راضی صلح نہیں ہوندی، انج معاملے خراب ہوندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ کار یہی سی، جدوں کو معاملہ ہونا تے پیار نہ سمجھانا، کیوں؟ اگر پیار نہ سمجھاواں گے تے تاں گھراں وچ رونقاں لگن، توجہ فرما دے، آؤ آخری روایت سن لو تے میں اپنا موضوع سمیٹ دا پیا، میں تے بڑی ہمت نال تانوں سنا رہا، توجہ فرماؤ، بالخصوص انہاں ماواں بھیڑاں واسطے جہڑیاں بندے دے حالات نوں جان دے ہوئے انہوں تنگ کردیاں، ایک تے نا کہ بندے ہی کوئی کنجوس ٹکر پیا ہے، وہ دل ہی نہیں کرتا بیگم تے پیسے لاڑوں، یاد رکھو سب تو افضل صدقہ او بے جیڑا اپنی بیوی بچیاں تے لاندے، سب تو افضل صدقہ کیڑا ہے جیڑا اپنے بیوی بچیاں تے لاندے، بلکہ میں دسا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا شخص عاشورہ دے دن
اپنے میاں بیوی تے پیسے خرچ کرتا ہے رب العالمین او دی وجہ تو پورا سال او دے رزق وچ اضافہ فرما دے جو کردے پے ہن میں تانوں دساں لگا او خواتین جڑیاں بلا وجہ اپنے بندے نوں مجبور کر دیاں نے خرچے تے معاملات تے حالات نوں سمجھدیاں نہیں انہاں واسطے سیدہ پاک دا ایک درس دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے تے بوا کھڑکایا سیدہ پاک یا میں ابا جی تشریف لے آو نبی پاک صلی اللہ علیہ وسلم اندر گئے فرمایا بیٹیا کہیں علی کتھے نے شہزادے کتھے نے جناب حسن حسین کتھے نے عرض کی تھی ابا جی گھر کھان نوں کوئی شے نہیں سی تے شہزادے جڑے سن او ضد کردے سی مولا کائنات نے فرمایا سیدہ میں کام تے چلنا انہاں نوں نال لے جانا گھر شے کو نہیں تینوں ایویں تنگ کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھا فوری طور تے کتھے عرض کی تھی یا رسول اللہ فلاں یہودی دے باغ وچ گئے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوتے گئے اوتھے ایک چشمہ سی اودے وچ حسنین کرینین کھیڈدے پے سن تے کچھ اوتے سکیاں کھجوراں جڑیاں ڈگیاں سن آپی او چگدے پے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا علی شہزادے نوں کیوں لے آندا عرض کیتی یا رسول اللہ گھر کھانے نوں کوئی شے نہیں سی تے انہاں نے جناب سیدہ پاک نوں تنگ کرنا سی میں انہاں نوں نال لے آندا ایتھے میں بھی کھجوراں چگدا پیا ہاں اے بھی چگدے پے نے نبی پاک نے فرمایا علی بابا نہیں چگلیاں عرض کیتی یا رسول اللہ چگلیاں فرمایا ٹھیک ہے ایک نوں تو موڑیاں تے بٹھا ایک نوں میں موڑیاں تے بٹھا میری بہن توجہ کری میں جڑی گل تینوں سنان لگا ماں سیدہ پاک خود چکی دا آٹا پیندیاں سن تے ہتھاں تے نشان پے ہوندے سن توجہ کردے پے اور ایک روایت پڑھی جڑے مشکیزے چ پانی بھر کے لیاونیاں سن سیدہ پاک اودے پٹے دے نال موڈے تے بھی نشان پے کدے تے پے سن موڈے ایمان نال دسو ساڈیاں گھر والیاں جڑیاں نے انہاں نوں چنگیاں پئیاں کدی ویکھیاں ہیں کدی کوئی انہاں نوں سامان چک انہاں دے موڈے تے گداڑ پیا ہوئے تے اللہ دی بندی سیدہ دی کنیز ہوے بندے نے تینوں پھلاں نوں رکھیا ہوئے ایسی لوا کے دیتا ہوئے تیریاں ضرورتاں پوریاں کر دے تے پھر اپنے شوہر نوں خرچے تو تنگ کرے یہ سیدہ دی منن والی دا کردار نہیں سیدہ دی منن والی دا کردار کی یہ مل گیا تے تاں وی خوش نہ ملیا تے تاں وی سیدہ پاک دا کردار اپنی بیٹی نوں پڑھاؤ میرے بیلیے اس کو پہلو تو ڈائجسٹا پڑھے تے ٹک ٹوکا ویکھ کے تے اپنے کردار تے اپنا فیوچر سیٹ کرے نہ ان سیدہ پاک دا کردار پڑھا او دی ایتھے بھی دنیا جنت بن جائے گی قبر بھی جنت بن جائے گی تے پھر جنت بھی تے اگے جنتی سردار عورتاں دی سردار دے نال ہوے گی آؤ اج ضرورت اس امر دی ہے کہ سیدہ پاک سلام اللہ علیہ دی سیرت تے عمل کیتا جائے بیٹی نوں کرواؤ بیوی نوں کرواؤ جڑی ماں ہے انہوں بھی دسو تاکہ انہاں دی دنیا بہتر ہو سکے سیدہ نال سچی تے پکی محبت اے ہی حضرت امام حسین حسن رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ اسی جدو سون لگنا تے دیکھنا ساڈی والدہ مسلے تے ہوندیاں سن اساں جدو فجر ویلے اٹھنا تے ساڈی والدہ مسلے تے ہوندیاں میری گل سمجھ پے اللہ دے بندے جدو آپ ہی موبائل تے لگیا رہنا تے جانیاں کی ویکھنا میں نہ جے فجر ویلے اٹھے تے نال پیا جانا میں اٹھی پیندا نا میری گل نہیں سمجھے تسی او وضو کرو گے نماز پڑھو گے ویکھے گا تے صحیح ایک دن نہیں دو دن نہیں کوئی سال بعد پوچھے گا تے صحیح نا ابا جی کی ہے پھر تیرا مقصد پورا ہو جائے گا انہوں دسی پتر اے کام میں جدے واسطے امام علی مقام نے سر کٹایا ہے یہی کہ وہی مقام ہے جدے واسطے اللہ نے سورہ مزمل نازل کی تھی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص اے دے واسطے نازل ہوئی ہے جدوں بیٹا نو بیٹے نو اولاد نو کر کے کردار بکھائے گا تو پھر تیرے بیٹے تیرا بھی منن گے تیری بیوی دا بھی منن گے تیری دنیا بھی بہتر ہو جائے گی قبر بھی بہتر ہو جائے گی حشر بھی بہتر ہو جائے گی آؤ سیدہ پاک کی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش کریے اپنے گھر جو کچھ بقایا ہے وہ سیدہ پاک کی بارگاہ وچ سالے ثواب کرو دن یاد رکھیا جی کنا رمضان 3 رمضان بولو کنا رمضان 3 رمضان جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا یوم وصال رب العالمین سانو جناب سیدہ پاک دی درد دی غلامی کرنے دی توفیق عطا فرمائے